ہے سراپا اجالا ہمارا نبی، رحمت حق تعالی ہمارا نبی، جس کا کونین میں کوئی ثانی نہیں، وہ جگ سے نرالا ہمارا نبی، پل رہا ہے جہاں جس کی خیرات پر، ہے وہ حلیمہ کا پالا ہمارا نبی۔ اور آب کوثر پئیں گے تو صرف اس لیے کہ ہم کو دے گا پیالہ ہمارا نبی، اور کیوں نصیر اہل دنیا پہ رکھے نظر، ہم کو ہے دینے والا ہمارا نبی۔ حضرین مکرم، دعا ہے اللہ رب العزت یہ محفل سجامنا، اسا سب دا حاضر ہومنا، اپنی بارگاہ عالیہ دے وچ قبول فرما کے اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ جتنے احباب بھی دور و نزدیک تو چل کے آئے، جنہ احباب نے خوبصورت محفل دے سجامن دا اہتمام کیتا، اللہ رب العزت سارے انہوں اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ حضرین مکرم، یہ محفل حضور علیہ السلام دے میلاد دے حوالے نال سجائی گئی، میرے آقا دا میلاد دا ذکر کرن واسطے سجائی گئی، میرے سونے نبی دے میلاد دا ذکر سنن واسطے سجائی گئی۔ یاد رکھو میرے کریم نبی نو اللہ پاک نے او عزت اور عظمت عطا فرمائیے جیڑی کائنات دے وچ بھی یا کہندے حصے بھی نہیں آئی۔ اگر تساں ذرا غور فرماؤ اور کہیں دنیا دے وڈے تو وڈے بندے دی تساں اگر زندگی دے اتے غور کرو، تساں کہیں بندے دے اتے لکھی ہوئی کتاباں پڑھ گے نو تو اس بندے دی گل دی ابتدا کتھوں شروع ہوندی ہے؟ اس بندے دے پیدا ہونے تو بعد شروع ہوندی ہے۔ جلے کوئی بندہ پیدا ہو کے دنیا چ آ ویندے وقت تو اس دی گل شروع ہوندی ہے، اور وقت پیدا ہونے تو بعد بھی پہلے معصومیت بچپن دی عمر، بچپن دے وچ ہن کہندی کیڑی گل لکھی ہوئی ہے؟ وقت جوانی آئی، جوانی دے وچ اللہ پاک نے صلاحیت عطا کی تھی، وقت اس بندے دی صلاحیت دا ذکر ہویا، وقت جویں بندہ بڑھاپے والے پاسے گیا جسمانی کمزوری آندی گئی، اس دی صلاحیتاں دے اندر بھی کمزوری آندی گئی، بالآخر بندہ دنیا چھوڑ کے چلا گیا، اس بندے دی کہانی تے ختم ہو گئی۔ کائنات دا وڈے تو وڈا بندہ ہوئے، اس دی کہانی دی ابتدا دنیا جاون تو بعد اس دی کہانی دی انتہا اس دی موت دے وقت کے ہوئے دیئے، لیکن سارے آقا نو اللہ پاک نے او عزت اور عظمت عطا فرمائیے کہ کائنات وچ کسی شے دا وجود کوئی نہیں، ایک خدا ہے، ایک نور مصطفیٰ ہے، میرے مصطفیٰ دا ذکر اس وقت شروع ہوئے، میرے آقا دا ذکر اس وقت شروع ہوئے۔ میرے آقا فرمانے میں اس وقت بھی نبی ہم جس وقت آدم علیہ گارے تے مٹی دے درمیان ہن۔ حضرین مکرم، اس وقت بھی نہ زمین ہے، نہ زما ہے، نہ آسمان ہے، نہ ستارے ہیں، نہ چن ہے، نہ سورج ہے، ایک خدا ہے، ایک نور مصطفیٰ ہے۔ اس وقت میرے آقا دا ذکر شروع ہویا، وقت وہ نور مصطفیٰ آدم علیہ السلام دی پشت اندر منتقل ہویا، اور امام فخر الدین رازی فرمانے کہ جڑا فرشتیاں نو حکم ملائی نا کہ آدم نو سجدہ کرو، اس سجدہ کرامن دی وجہ یہ ہے کہ آدم دی پشت دے اندر نور مصطفیٰ موجود ہے۔ وقت میرے آقا دا ذکر ہوندا آیا، ہر نبی میرے آقا دا ذکر کریندا آیا اپنے اپنے انداز دے اندر، اور وہ ذکر چلدا آیا، چلدے چلدے بالآخر میرے آقا دی ولادت ہوئی، میرے آقا دا میلاد ہویا۔ آج تو سب دنیا دے اندر غور کر گنو، حضرت مکرم، او ولادت اور میلاد او ہے کہ اس ولادت اور میلاد دے ہوتے رب دی بنائی ہوئی ہر شے نے خوشی منائی، رب دی بنائی ہوئی ہر شے نے خوشی منائی۔ حضرت مکرم، اس پاک محبوب دا میلاد تو ہوئے، اس پاک محبوب دی ولادت تو او ہے جس دے ہوتے خالق کائنات نے بھی خوشی منائی ہے تے رب دی بنائی ہوئی ہر شے نے خوشی منائی ہے۔ دیکھو کس طرح آج اسا میلاد منینے، آج اسا میلاد کیویں منینے؟ اسا میلاد منینے اس محبوب دا میلاد دا جلسہ کر کے، جھنڈے لا کے، جھنڈیاں لا کے، لنگر پکا کے، لنگر تقسیم کر کے، ساری طاقت یوں کجے اسا لنگر ونڈ کے میلاد دی خوشی منینے تے رب نے بچڑے ونڈ کے محبوب دے میلاد دی خوشی منائی ہے۔ سونے رب نے ان میلاد دی خوشی منائی ہے۔ وقت میرے آقا دا میلاد ہو گیا، اور بچپن دا عالم ہے، میرے آقا اپنے پنگھوڑے دے اندر، اپنے جھولے دے اندر آرام فرمائیں، آسمان تے چند پوری آب و تاب دے نال چمک رہے ہیں، میرے مصطفیٰ دی انگل جڑے پاسے جھولے جو ویندی ہے نا، چند نہیں اسے پاسے چلا ویندے، اے مصطفیٰ دے بچپن دا عالم ہے۔ وقت میرے آقا دے جوانی آئی، اعلان نبوت فرمایا، رب نے اے عزت اور عظمت عطا فرمائی کہ چند اشارہ کرنے چند دو ٹکڑے ہو ویندے،
ویندے بڈھے سورج دے اشارہ کریندے نو واپس پلٹ آندے درخت نو سریندے بے جان درخت جڑا نہیں چل سکتا جاندار تھے لیکن چل نہیں سکتا وہ چل کے آقا دی بارگاہ حاضر ہو ویندے اگر بے جان کنکریاں تے توجہ کریندے کنکریاں نو زبان بھی ملتی ہے جان بھی ملتی ہے تے او نبی پاک دا کلمہ بھی پڑھ دیاں اگر مردہ بکرے دی ہڈیاں دے ہاتھ پھریندے نو بکرا زندہ ہو ویندے اگر چار بندیاں دے کھانے دے وچ اپنا لعاب دہن شامل تے فرماویں او چار بندیاں دا کھانا 1000 بندہ کھا ویندے بات رب نے مصطفیٰ نو اے عزت عطا فرمائی بات چلدے چلدے میرے آقا دے ظاہری وصال ظاہری دنیا تو پردہ فرماون تو بعد بھی آج بھی دیکھ کے نو دنیا دے کونے چ لگے ونجو کوئی ہستی ایسی نہیں جس سے ذکر کرنا لے دنیا دے ہر کونے چویں واحد میرے آقا دی ذات اقدس ہو ہے جنہوں نے رب نے اے عزت اور عظمت عطا فرمائیے کہ کائنات دے جیڑے کونے چ لگے ونجو مصطفیٰ دا ذکر کرنا لے بندے اتھائی موجود ہو تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستانے علی مرشد آباد شریف عظیم مکرم کائنات دے جڑے کونے چ لگے ونجو سونے مصطفیٰ دا ذکر کرنے لے بندے اتھے بھی تھانوں مل گئے سے دیکھو نا ذرا غور فرماؤ اتنی عزت اور عظمت سارے آقا نو رب نے عطا فرمائی اور اس سے کریم نبی نو رب نے وجلے اپنے پاک کلام وچ مخاطب فرمایا نا اس آیت دے اندر جڑی میں خطبے دے وچ تلاوت کیتی ہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اس آیت دا ہر لفظ اس محبوب دی نعت ہے اس آیت دا ہر لفظ اس کریم نبی دی نعت ہے لیکن آؤ آج اسے آیت دے پہلے لفظ دے اندر ذرا غور فرماؤ جس لفظ دے نال اللہ پاک سادے آقا نو مخاطب فرمائے کیڑے لفظ نال مخاطب فرمایا لفظ نبی دے نال مخاطب فرمایا میں عرض کی کہ اس آیت دا ہر لفظ اس محبوب دی نعت یا ایھا النبی انا ارسلناک شاہد مبشر نذیر یہ ساری اس محبوب دی نعت ہیں لیکن آؤ اس سے پہلے لفظ ذرا غور فرماؤ جس لفظ دے نال اللہ پاک سادے آقا نو مخاطب فرمائے وہ فرمائے لفظ نبی دے نال اور اتنے لفظ نبی دے نال مخاطب کیوں فرمایا علماء فرمائے اس واسطے لفظ نبی دے نال مخاطب فرمایا کہ لفظ نبی دے اندر اتنی جامعیت ہے اتنی وسعت ہے کہ اللہ پاک نے تے لفظ نبی دا استعمال فرما کے اس محبوب دی شان ہی سمجھا چھوڑی ہے تے اس سونے دے بارے عقیدہ کیڑا رکھنا ہے عقیدہ بھی سارا اس لفظ سے سکھا چھوڑے عقیدہ بھی سارا اس لفظ اندر سکھا چھوڑے ہن تھوڑی جی توجہ کرنی ہے تے میں اس لفظ نبی دی تھوڑی جی وضاحت تھوڑے سامنے عرض کرنی ہے عزیز مکرم لفظ نبی یہ بنائے ناباؤن تو کس تو بنائے ناباؤن تو ناباؤن دا مطلب کہ ناباؤن دا مطلب ایک خبر ناباؤن تو لفظ نبی بنا تو اس لفظی معنی بن گیا خبر والا ناباؤن دا مطلب ایک خبر ناباؤن تو لفظ نبی بنا تو اس لفظی معنی بن گیا خبر والا اور خبر والے تو کوئی مفہوم سمجھ نہیں آندا کوئی مطلب سمجھ نہیں آندا کوئی مراد سمجھ نہیں آندا علماء فرماتے ہیں اس تو اگا مترائے مطلب بن سکتے ہیں یا بن سکتا ہے خبر دیون والا یا بن سکتا ہے خبر رکھن والا یا بن سکتا ہے خبر کھنن والا اور علماء فرماتے ہیں سارے آقا دی ذات اقدس او ہے جنہاں دے تریے معنی صادق بیان ہیں آپ خبر دیون والے بھی ہیں خبر رکھن والے بھی ہیں اور خبر کھنن والے بھی ہیں ان ترائے معنیاں دے ذرا غور فرماؤ پہلا معنی لفظ نبی دا وہ بڑے خبر دیون والا لیکن میں عرض کرا اگر معنی نو صرف اتھائیں روک دیتا ونجے تو وطوی گل سمجھ نہیں آنی وطوی گل سمجھ نہیں آنی کیویں اگر صرف مطلب ہے کہ انگدہ ونجے خبر دیون والا تو اتنے معنی نو روک دیتا ونجے تو گل سمجھ کیویں نہیں آندی بھائی دیکھو بہت سارے ایسے ذرائع ہیں جڑے سانو خبراں دیندے لیکن انہاں نو کوئی نبی نہیں آتا دیکھو تسا اخبار پڑھو اخبار روز تو نویاں خبر دیندے یا نہیں دیندے نا لیکن اس نے کوئی نبی یاد ہے کوئی نہیں آتا آج تسا خبر والا چینل دیکھو ہر منٹ کے ہر سیکنڈ تو بعد نوی خبر بیان دی ہوندی ہے لیکن کوئی نبی یاد ہے کوئی نہیں آتا آج سوشل میڈیا دا دور ہے تسا سوشل میڈیا تو ہر لمحہ نوی خبر پہ دیتے ہوندے ہو لیکن انہاں ذرائع نو کوئی نبی یاد ہے کوئی نہیں آتا کیوں کیونکہ اے جڑے ذرائع ہیں اے جندے عام خبراں تے عام خبراں کیڑیاں ہوندیاں عام خبراں او ہوندیاں جنہاں نو عام انسانی اکھ دیکھے عام انسانی حواس محسوس کرن تے او خبر بنا کے اثر تک پہنچا دیویں ایسی
ایسیاں خبراں نو آکھا ویندے عام خبراں تے عام خبراں دے والے نبی کوئی نہیں آتا نبی اس نو آکھا ویندے جڑا عام خبراں نہیں بلکہ خاص خبراں دے والا ہوے یعنی نبی اس نو آکھا ویندے جڑا بیٹھا زمین تے ہوے تے خبراں آسماناں تو اُتے دیاں بیٹھا دیندا ہوے نبی اس نو آکھا ویندے ہن آسماناں تو اُتے کی پیا تھیندے کہندی اکھ پہنچدی بولو کہندا حواس کم کریندے ان جتے نہ عام انسانی اکھ پہنچے نہ عام انسانی حواس پہنچے ایسی تمام خبروں نو کیا کھویندے غیب دیا خبراں تو اس تو پتہ چلا کہ نبی صرف خبراں دے والے نہیں آکھا ویندا بلکہ نبی اس نو آکھا ویندے جڑا غیب دیا خبراں دے والا ہوے جڑا غیب دیا خبراں دے والا ہوے اگا چلو لفظ نبی دا دوجا مطلب کیڑا بنائی خبر رکھن والا خبر رکھن والا ہن اگر تساں اس معنی دے اندر غور کر کے نو نا تا اج تھوڑا سارے دا سارا عقیدہ لفظ نبی دے اس ہک معنی تو ثابت ہو جائے دیکھو بھئی اج سارا نظریہ ہے کہ اساں اتنے بیٹھ کے درود و سلام پڑھ دے سارے آقا درود و سلام سن دے بعض لوگ کہتے نہیں اتو پڑھو تو نہیں سن دے اتھے بن کے پڑھو تو سن دے انہاں سادہ مسلمان پریشان ہو گئے ادھے کہندی گل مننا ایک آدھے کہ اتو بہ کے پڑھو ہی سن دے دوجا آدھے نہیں اتو نہیں سن دے اتھے بن کے پڑھو تو سن دے میں اور کہندی گل مننا تو اس دی گل من جندی گل اللہ دے قرآن دے مطابق بیان دیے بھئی لفظ نبی دا مطلب خبر رکھن والا ہن میں نے دسو جتے اج اساں بیٹھے اے جھا دائرہ نبوت محمدی دے اندر موجود ہے یا نہیں یقیناً موجود ہے کیونکہ انہاں نو رب نے کہیں 1 2 4 حصے واسطے نہیں کہیں علاقے مخصوص واسطے نہیں کہیں مخصوص وقت واسطے نہیں بلکہ انہاں نو رب نے کائنات دے ذرے ذرے اور زمین دے چپے چپے دے واسطے نبی بنا کے بھیجے تے نبی دا مطلب ہے خبر رکھن والا ہن اس جا دے نبی ہیں تے اس جا دی خبراں نہ رکھے نے نہیں ہو سکدا نبی دا مطلب ہے خبر رکھن والا او جیڑی جیڑی جا دے واسطے نبی ہیں ہر اس جا دی خبراں رکھ دے تے او کہ 1 2 4 حصے دے نہیں بلکہ او تک کائنات دے ذرے ذرے اور زمین دے چپے چپے دے واسطے نبی ہیں تے وجہ مننا پوسی کہ کائنات کے ذرے ذرے اور زمین دے چپے چپے دی خبراں رکھنے والے نبی ہیں اگر کوئی اٹھے بن کے درود و سلام پڑھے میرے آقا اس کا بھی سن دیں کوئی اتنے بیٹھ کے پڑھے میرے آقا اس کا بھی سن دیں کوئی کائنات کے جڑے کونے چ پڑھے میرے آقا اس درود و سلام سن دیں اور محبت اللہ نو جواب بھی عطا فرمائیں دیں اتنے آ کے اتھائی آکے شاعر نے قلم چایا اور بڑا خوبصورت لکھا وہ لکھتا ہے جنہ جاتا سجاتا وہ کھڑے رہ گئے جنہ جاتا سجاتا وہ کھڑے رہ گئے جڑے بھول گئے وہ بھولے چرے رہ گئے جنہ سمجھا پرے وہ پرے رہ گئے کرے رب نہ پرے رل بھائی را سمے نعرہ رسالت نعرہ رسالت ہاتھ اٹھا کے نعرہ رسالت تاجدار ختم نبوت عظیم مکرم لفظ نبی دا مطلب خبر رکھنے والا اور وہ کائنات دے جڑے کونے دے واسطے نبی ہیں اور وہ ہر کونے دے واسطے نبی ہیں تو بات مننا پوسی کہ وہ کائنات دے ذرے ذرے دیا خبرہ رکھنے والے نبی ہیں وہ کائنات دے ذرے ذرے دیا خبرہ رکھنے والے نبی ہیں ان آؤ ذرا اگاں چلو تریجا معنی گل سمجھے چاہ رہی ہیں میں کوشش کر رہا ہوں کہ گل جلدی جلدی اگاں چلائی ہوئی ہیں لفظ نبی دا تریجا معنی وہ کیڑا بنے وہ بنے خبر گھنن والا خبر گھنن والا اور خبر گھنن والے تو مراد کی ہے پہلے تو یہ سمجھو خبر گھنن والے تو مراد ہے کہ اگر کوئی بندہ خدا نہ خاصا کہ پریشانی چ مبتلا ہوئے کہ مصیبت چوے کہ اس پریشانی تے مصیبت دا حال ونڈاون والے کوئی نہ ہوئے تو سادے نا بیچارہ پریشان آئی لیکن اسی تے خبر گھنن والی کوئی نہیں چودہ پریشان آئی لیکن اسی تے خبر گھنن والی کوئی نہیں اتنے اللہ پاک نے لفظ نبی دا استعمال فرما کے نا یہ واضح کر چھوڑا کہ اگر کوئی پریشان ہوئے کوئی مصیبت چوے تے اس دی خبر گھنن والا اگر بھی کوئی نہ ہوئے تو وہ اپنے آپ نو بے سہارا نہ سمجھے اپنے آپ نو بے آسرا نہ سمجھے مصطفیٰ نو میں وہ شان عطا فرمائیے کہ جیندی خبر گھنن والا بھی کوئی نہ ہوئے انہاں نو میں ہر بے سہارے دی خبراں گھنن والا نبی بنا کے بھیج چھوڑے انہاں نو میں وہ شان عطا فرمائیے کہ جیندی خبر گھنن والا بھی کوئی نہ ہوئے یہ ہر بے سہارے دی خبراں گھنن والے نبی ہیں اور میرے نبی کیویں خبراں گھندن حاضرین مکرم حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو دیکھو آپ تو تے ایک او زمانہ آئی کہ کوئی اپنے نال بلاون واسطے تیار نہیں ہوتا کہ حبشی
غلام اے سارے نال باویں ساری کھڑ دیے وقت میرے آقا دے نال نسبت ہوئی نا تو میرے آقا نے دنیا نو ایک منظر دکھا دیتا کہ ایک دیوار ایسی آئی کہ مکے دے سارے سردار تلے کھڑے ہیں کہ وہ حبشی غلام کعبے دی چھت تے چڑھ کے ادانا کھڑا پڑتا ہے سبحان اللہ حبشی غلام کعبے دی چھت تے چڑھ کے ادانا کھڑا پڑتا ہے تاجین مقدم دے دی خبر گھنن والا بھی یا کوئی نہ ہوے میرے مصطفیٰ اور رب نے شان عطا فرمائیے کہ انہوں نے ہر بے سہارے دیاں خبراں گھنن والا نبی بنا کے رب نے بھیج چھوڑے اور ذرا غور فرماؤ یہ لفظ نبی دے ترے معنی انتہائی اختصار دے نال میں تمہارے سامنے عرض کی دے اس تو زیادہ مختصر کرنا میرے واسطے ممکن نہیں کیونکہ تو سارے تقریباً نیندرے چ بیٹھے ہو اس واسطے گفتگو کرنے دا مزہ نہیں آ رہا جلے بندہ کو سنے نہیں یہ جو ماحول ہے یا تو وہ گفتگو کرے جڑے فیساں کرنی ہوویں جڑے اپنی فیس کری کرنی ہوے اساں فیس تا کرنی نہیں ہوندی سارا دا مقصد یہ ہوندا ہے کہ ونجوں بندے نوں سناؤں تے انہاں دے ذہن وچ کئی گل آوے تے بندے نیندر بیٹھے ہون تو بعد وہ سناون دا مزہ نہیں آندا لیکن میں اپنی ذمہ داری پوری کیتی ترے معنی لفظ نبی دے انتہائی اختصار دے نال میں دسے ہن میں تھوڑا ایک سوال پوچھنا میں نے دسو انہاں ترے معنیاں دے وچوں تھوڑا عقیدہ پہ ثابت تھی نہیں ہے کہ میرا عقیدہ پہ ثابت تھی سبحان اللہ تھوڑا عقیدہ پہ ثابت تھی نہیں تو زیادہ خوش قسمت کوئی ہو سکتا ہے تو زیادہ مقدر اللہ کوئی ہو سکتا ہے کہ جنہاں نو رب نے او عقیدہ عطا فرمائے کہ جس دے واسطے قرآن دی آیت بڑی چیز ہے سارا عقیدہ تا او ہے جڑا قرآن دی ہر آیت دے ہر لفظ جو بھی ثابت تھی بھئی لفظ نبی قرآن دی آیت ایک لفظ ہے اس ایک لفظ دے وچ سارا عقیدہ ثابت ہونے تو ساتوں زیادہ خوش قسمت کوئی ہو سکتا ہے جنہاں نو رب نے او عقیدہ عطا فرمائے جڑا قرآن دی ہر لفظ جو بھی ثابت تھی نے تو اس واسطے اسے عقیدے تے استقامت نال رہو میرے آقا دا میلاد منیندے رہو جھنڈے لیندے رہو جھنڈیاں لیندے رہو یاد رکھو یہ جڑے میلاد تو لوگ رکینے نا میلاد تو لوگ رکینے انہاں دی گلاں تے پریشان نہ ہوئے کرو یہ کام آج تو نہیں شروع ہویا ابو جال تے ابو لہب اس دور تے ہٹ کرن لگے صدیق اکبر تے غلام اسے دور تو منامن لگے سبحان اللہ دیکھو نا میں عرض کراں تو ذرا غور فرماؤ عزیز مکرم میرے آقا دے میلاد تے تنقید کرنا میرے آقا دی بے عیب ذات دے وچوں عیب تلاش کرن دی کوشش کرنا یہ مسلمان دا کام نہیں یہ تا ابو جال دا کام اور میں دلیل نال تانوں گل کراں میرے آقا معراج تے تشریف گنے معراج تو واپس آئے اعلان کیتا کہ راتی اللہ پاک نے میں معراج کروایا میں تو کیا آسمانوں دی سیر کی تھی واپس آ گیا ابو جہل نے اعتراض کر دیتا ادے کیویں ہو سکتے ایک بندہ راتوں رات اتنا سفر کر کے واپس آ ونجے اعتراض کرنے گلی ٹرتا ویندا ائی سامنے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تشریف کی دی ابو جہل حضرت سیدنا صدیق اکبر دے کول ویندے من کیا دے کہ دسو اگر کوئی بندہ یہ آکھے کہ میں راتوں رات اتنا سفر کیتے بیت المقدس دے وقت آسمانوں دی سیر دے وقت واپس ہی آ گیا کیا یہ ممکن ہے حضرت سیدنا صدیق اکبر نے پوچھا اے دس آکھا کہے یہ آکھا کہے ابو جہل آکھن لگا یہ گل تھوڑے نبی نے کی تھی حضرت صدیق اکبر نے اکھاں بند کر کے فرمایا اگر یہ میرے نبی فرمائے تے حق کے سچے ہویا اسی اور ذرا غور فرماؤ نبی دی ذات جو عیب بے عیب ذات جو عیب کٹن دی کوشش کہیں کی تھی ابو جہل نے کی تھی تے اس دا منہ بند کہیں کی تے حضرت صدیق اکبر نے کی تے آج بھی دیکھو جڑے ابو جہل دے پیرے تے ٹرے ودے حسین وہ میرے آقا دی بے عیب ذات جو عیب تے گلیندے حسین تے جڑے صدیق اکبر دے غلام ہیں وہ آدھر ہونا یہ تو رب بنائی ہی کوئی نہیں وہ تو یہ کچھ آدھر کہ ساری کائنات رب نے بنائی ہے سونے مصطفیٰ نے بھی رب نے بنائے لیکن رب نے انہوں ایسا سونا بنائے کہ اپنی بنائی ہوئی کائنات جنہاں دے نال کا کوئی نہیں بنایا انہوں سارے تو سونا بنائے سارے تو علا بنائے بس اس عقیدے تے رہ کے زندگی گزارو میرے آقا دا میلاد مناؤ تے میرے آقا دی سیرت نو اپناؤ اللہ دنیا دی عزت عطا فرمائے سی قبر حشر دی بھی عزت عطا فرمائے سی دعا ہے اللہ پاک کے محفل قبول فرماوے اتنے آبابی دور و نزدیک تو چل کے آئے سارے حاضری قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین